السلام علیکم۔ مریم، سلام کرو۔ السلام علیکم۔ کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ بولو۔ کیا حال ہے آپ سب کا؟ کیسے ہیں آپ سب؟ مریم تے بڑی بڑی تیار ہوئی اے، بڑے سپیشل اج تیاری دے نال آئی اے۔ ایہہ مریم کہہ رہی پھپھو جا رہی اے، چلو میں اک ولاگ جیہڑا آخری بنانا اے پھپھو دے نال، بڑا چمک دمک والے۔ مریم نے کپڑے پا لئے نیں اور مریم تیار ہو کے آئی اے۔ دیکھو کنی پیاری لگ رہی اے مریم۔ مریم لئی وی خاص کمنٹ تسی کر کے دسنا اے مریم کیسی لگ رہی اے۔ تے مریم اور اسی کل گئے، اسی جیہڑا بازار گئے، اسی خوب اوتھے شاپنگ وی کیتی، تھوڑا جیہا جیولری وغیرہ لئی، عید دیاں بچیاں نیں، چوڑیاں لئیاں۔ مریم، ایسے میرے ساتھ آ جاؤ۔ عید دیاں چوڑیاں لئیاں ایہناں نے تے اسی خوب اوتھے شاپنگ وغیرہ مطلب کیتی، مزے کیتے۔ فیر اسی کولڈ ڈرنک وی پیتی اے نا، فیر رات نوں اسی قلفی وی کھادی۔ تے ایہہ تے ساڈی چلدا رہیا، ساری رات اسی جاگدے رہے، سرگی کھا کے فیر سارے ستے۔ سرگی توں بعد فیر اسی سارے ستے۔ تے بہرحال ایہہ وے کہ اج اسی تہانوں دکھانے آں کہ جیہڑے اسی دوپٹے پیکو کرا کے آئے، مریم نے جیہڑیاں چیزاں لئیاں، چوڑیاں لئیاں۔ تے ایہہ دیکھو جی، میں تے ایہہ لئی انگوٹھی۔ ہائے میری انگوٹھیاں، ہائے میری انگوٹھیاں، نہ جانے کھو گئی کہاں، ہائے میری انگوٹھیاں۔ ہائے میری انگوٹھیاں، ملکہ پکھراج یاد آ گئی اس بہانے دے نال کہ اوہناں دا بڑا مشہور ہویا سی ایہہ کہ ہائے میری انگوٹھیاں، جیہڑا پیروڈی کیتی سی اوہناں دی۔ تے اسی تہانوں دکھانے آں۔ مریم دکھاؤ، آپ نے کون سی چوڑیاں لی؟ مریم وی عید دیاں چوڑیاں لے کے آ گئی اے۔ مریم دا پرپل کلر دا سوٹ اے تے مریم پرپل چوڑیاں لے کے آ گئی اپنیاں۔ تے مریم نے ہن عید والے دن پانیاں نیں، فیر وعدہ کیتا مریم نے کہ میں تہانوں تصویر کھچ کے بھیجاں گی۔ مریم اور دکھاؤ، مریم نے انگوٹھی بھی لی ہے، ایک رنگ بھی لی ہے۔ پہن کے دکھاؤ مریم، ہاتھ میں، آپ اپنا ہاتھ آگے کرو۔ مریم دے ایڈے سوہنے سوہنے ہتھ نیں، تے دیکھو بھئی مریم دے ہتھاں تے سجدی اے انگوٹھی۔ ایہہ والی بھئی انگوٹھی لئی مریم نے۔ اور مریم، آپ نے جو پہلے پہنی ہوئی ہے، یہ بڑی پیاری انگوٹھی، یہ بھی دکھا دو۔ اتنی پیاری اس کے ہاتھ پہ لگ رہی تھی۔ آج میں نے مریم سے کہا کہ مریم، یہ والی انگوٹھی مجھے دے دو۔ مریم نہیں منی بھئی، ایہدا حوصلہ ہی نہیں پیا اس کڑی دا۔ کہندی، نہیں، میں آپ کے لیے اب جب آئیں گی نا تو پھر میں لے کے رکھوں گی، پر میں نے یہ والی انگوٹھی نہیں دینی۔ میں کہیا چل وی ٹھیک اے، کوئی گل نہیں۔ ایہہ اسی چوڑیاں تھوڑے گفٹ دین واسطے لے کے آئے آں، اوتھے واسطے بچیاں واسطے گفٹس لے کے آئے آں۔ دکھاؤ مریم، ایسے عید کا گفٹ دیں گے ہم، ہمارے جو وہاں پہ فیملی فرینڈ ہیں، ہم ان بچیوں کو گفٹس دیں گے۔ یہ چوڑیاں ہم ان کے لیے لے کے آئے ہیں۔ اور یہ ایک ہم نے، تسی دیکھیا ہی سی، اسی ٹاپس لئے سن 200 روپے دی سیل وچوں، جیہڑے ٹاپس آئے سن اوہ اسی لئے۔ اور ایہہ دیکھو جی، کنگن خریدے نیں میں، جیہڑے عید تے میں پاواں گی، تہانوں دکھاواں گی۔ مینوں بڑیاں اچھیاں لگیاں چوڑیاں۔ ایہہ اسی کنگن خریدے تے اوہدا فیر اسی تہانوں میں پا کے وی دکھاواں گی۔ ایہہ اک الکرم دا سی، الکرم سٹوڈیو توں سوٹ لیا سی تے ایہہ تہانوں دکھا دینی آں۔ بڑا خوبصورت بلو کلر اے، سکائی بلو کلر دا سوٹ اے، بہت اچھا لیا۔ ہور کی سی؟ ہاں، اور اسی ڈبے خریدے، ایہہ جیہڑے ایہدے وچ اسی کیک پا کے لے جانا، پلاسٹک دے ڈبے نیں، ایہدے وچ ذرا کیک جانا وے تے کیک اسی ایہدے وچ کٹنگ کر کے تے اسی رکھنے نیں، تے فیر اسی ڈبے لے کے جانے نیں۔ تھری پیک نیں ایہدے وچ، وڈا چھوٹا تن ڈبے نیں اور ایہدے وچ کیک آ جانی اے۔ چلو بھئی، ایہہ اسی خریدیا۔ تے ایہہ دوپٹے جیہڑے اسی پیکو کران واسطے دتے سن، تسی دیکھ لیا سی کہ دوپٹیاں تے ایسی ایہہ والی لیس لگ گئی۔ دیکھو، بڑا خوبصورت لگ گیا لیس لگ کے، اینا پیا چنگا لگدا وے نا۔ مریم، یہ دکھاؤ باپ، ایہہ وی بڑا اچھا، ایہدی لیس دیکھو کنی خوبصورت ایہدی لیس اوہناں نے لائی اے۔ ایہہ دیکھو، بڑی خوبصورت لیس اے۔ اچھا، ایہہ مینوں بہت ہی پسند آیا۔ ایہہ وائٹ دے اوپر وائٹ لیس لگوائی اے۔ اصل چ لائٹ تھوڑی ساڈے مسئلہ کر رہی اے۔ ایہہ دیکھو، بڑی اچھی جی، ایہہ ساڈی کل دی شاپنگ سی۔ بھرپور شاپنگ اسی کیتی، جیہڑی اسی سمجھو چاند رات دی شاپنگ اسی کر لئی، کیونکہ چاند رات تک تے اسی ایتھے ہونا ہی نہیں اے۔ تے اسی اوہ تھوڑا جیہا گھم پھر کے اوہ مزہ لے لیا کہ جدوں اسی بچپن وچ چاند رات نوں چوڑیاں چڑھان جاندے ساں تے اوہ جیہڑا لطف ہوندا سی۔ اج وی چاند رات پاکستان چ جیہڑی چاند رات ہوندی اے، اوہ واقعی چاند رات ہوندی اے کہ لوک فیر نکلدے نیں، چوک در چوک باہر نکلدے نیں تے بڑی جی رونقاں لگدیاں نیں تے لوک چوڑیاں، کوئی دوپٹہ لینا اے، کسے نے درزی کول جانا اے، کسے نے کچھ۔ ساریاں توں زیادہ شامت آندی اے درزیاں دی کہ لوک فیر درزیاں دے پچھے پچھے دوڑدے نیں۔ بڑے VIP قسم دے بندے نیں درزی، اوہناں دی منت سماجت وی ہوندی اے تے اوہناں دی جیہڑا نا کہ بھئی جلدی نال ساڈے کپڑے سی دین۔ تے بہرحال مریم نے ایہہ کیتا وے، سب توں اچھی گل ایہہ کیتی، مریم نے لے لیا ریڈی میڈ سوٹ۔ مریم نے اوہ کم ای مکایا، گل ای مکائی اے کہ نہ درزی دے پچھے جانا پوے تے نہ کچھ ہور مصیبت۔ تے ایہنے ریڈی میڈ سوٹ لے لیا وے۔ تے اوہ چلو وی ایہدی تیاری ہو گئی اے تے اسیں اپنی ایہہ کر رہے آں۔ ہن ساڈا فائنلی جیہڑا اسیں اج رات نوں بیٹھ کے سارے اپنے بیگ جیہڑے نیں پیک کرنے نیں۔ گرمی خاصی ہو گئی اے کیونکہ بارش دے نال موسم اک دو دن بہتر ہو گیا سی، لیکن ہلے جیہڑا ہن آ رہیا نا ایہہ جیہڑا پسینہ، آہ دیکھو، آئے پسینے دیکھو، پسینے پئے وگدے نیں۔ تے اوہ اسیں، مطلب کوئی گل نئیں، چلو، پکھے دے تھلے فیر وی، پکھے دے نیچے بیٹھے آں، لیکن فیر وی خاصی سانوں گرمی پئی لگدی اے۔ تے میں اس طرح کر رہی آں، کدی میں کیمرہ ایدھر نوں کرنی آں، کدی میں کیمرہ ایدھر نوں کرنی آں، کیونکہ سٹک پھڑی ہوئی اے تے ایہہ مریم وچ سامان پیا تے مریم ساڈی رینج وچ نئیں آ رہی، مریم کول لاگے ہو جا میرے۔ تے اس طرح فیر اسیں جیہڑا نا تہانوں اپنی شاپنگ we دکھا دتی کہ اسیں ایہہ شاپنگ کیتی اے۔ تے مریم نے میرے کول وعدہ کیتا کہ میں عید دے اُتے فیر تہانوں تصویراں کھچ کے بھیجاں گی اور ایہہ ولاگ وی بنا کے بھیجے گی، فیر اسیں اپلوڈ کر دیواں گے، بھیجے گی سانوں بنا کے۔ ہن دیکھو، وہ وعدہ ہی کیا جو وفا ہو گیا، وہ قرض ہی کیا جو ادا ہو گیا۔ تے ہن مریم وعدہ پورا کردی اے کہ نئیں کردی، تے ہن اسیں ایہدے وعدے تے اعتبار کرنے آں، دیکھنے آں ایہہ اپنا وعدہ پورا کردی اے کہ نئیں کردی۔ ٹھیک اے نا مریم؟ ہیں؟ جو کہتے تھے ہم کو سدا ہم تمہارے، زمانے میں سب سے جنہیں ہم تھے پیارے، وہی آج ہم سے خفا ہو گئے۔ وہ وعدے محبت کے کیا ہو گئے، کیا ہو گئے؟ ٹھیک ہے مریم؟ مریم، آپ کو کچھ آتا ہے؟ مجھے اچھا بتاؤ، فیورٹ ڈش کیا آپ کی؟ آپ کیا سب سے زیادہ شوق سے کھاتی ہو؟ دیکھو، میں انگوٹھی ہلا ہلا کے تم سے سوال کر رہی ہوں۔ پلاؤ۔ پلاؤ۔ کون سا، بیف یا مٹن یا چکن؟ بیف۔ بیف پلاؤ۔ بیف پلاؤ بھئی مریم کا فیورٹ ڈش ہے۔ مریم بہت شوق سے، مریم سب کچھ شوق سے کھا لیتی ہے۔ کوئی چیز ایسی نہیں جو مریم کی عتاب سے بچتی ہو۔ مریم سب چیزیں کھاتی ہے، بہت اچھی بچی ہے، یہ سب چیزیں کھاتی ہے۔ اس کی ہیلتھ اسی لیے اچھی ہے، اس لیے اس کی سکن اتنی پیاری ہے کہ یہ ہر چیز کھاتی ہے اپنی پھپھو کی طرح۔ پھپھو وی کھان پین دی شوقین تے بھتیجی وی کھان پین دی شوقین۔ تے اسیں دونوں بڑے شوقین مزاج آں بھئی، اسیں دونوں کھان پین دے دونوں شوقین آں۔ تے بھئی اچھی گل اے، کھانا پینا چاہیدا۔ کھاؤ پیو عیش کرو مترو، دل پر کسے دا دکھائیو نہ۔ کھاؤ پیو عیش کرو مترو، دل پر کسے دا دکھائیو نہ۔ تے فیر اسیں ہن چلدے آں، فیر تہانوں ملاں گے۔ دیکھو، تھوڑی جیہی شاپنگ سی مریم دا، اصل چ ایہہ سی اک بہت شوق سی ایہنوں، تے اسیں اک بنا لئیے، کیونکہ اک یادگار اک اسیں ویڈیو بنانا چاہ رہے ساں، کیونکہ کل اس وقت تے اسیں بیٹھے ہونا جہاز دے وچ، ہے نا مریم؟ تے بڑی جلدی ٹائم گزر گیا۔ کنا تسیں پلان کردے او کہ اسیں جاواں گے، اسیں اس طرح کراں گے، کتے جان دیاں پلاننگاں ہوندیاں نیں، کتے تسیں فیر تیاریاں کردے او تے پہنچدے او، فیر اک اک کر کے، اک اک دن کر کے تہاڈا اوہ لنگھدا ای نئیں دن۔ پسینہ مینوں شدید قسم دا آ رہیا۔ تے اوہ دن تہاڈے لنگھدے نئیں نیں۔ تے بس فیر جدوں تسیں آ جاندے او، بس اوہ دن فیر پتہ نئیں پر لا کے اڈ جاندے نیں۔ فیر اوہ دن جیہڑے نیں اس طرح ہو جاندے نیں کہ جیویں تسیں، بس چٹکیاں چ اوہ دن گزر گئے۔ تے ہن مینوں کل بڑی اداسی ہو رہی اے کہ کل ایس ویلے اسیں جہاز چ بیٹھے ہونا وے تے ہوٹے ہوٹدے ہونا وے تے میں سفری پے جانا وے تے نال میں یاد کرنا اے، کدی میں مریم نوں یاد کراں گی، کدی لائبہ یاد آئے گی، ارحا یاد آئے گی، ماہم یاد آن گیاں، عاربہ یاد آئے گی، ساری بچیاں، عائشہ، اینیاں پیاریاں پیاریاں بچیاں نیں اللہ تعالیٰ نے، زینب، عبیرہ، ساری بچیاں مینوں یاد آن گیاں واری واری، کیونکہ میں سب دے نال ٹائم گزاریا، سب نے بہت مینوں پیار کیتا، ساریاں نے مینوں بہت زیادہ رسپیکٹ we دتی اے، مینوں بہت پیار وی کیتا۔ ہاں، لیکن چھوٹیاں بچیاں جیہڑیاں ہوندیاں نیں، فیر زیادہ ای پیاریاں لگدیاں نیں۔ تے اس توں مینوں مریم، ارحا، لائبہ چھوٹیاں نیں، ایہہ سب توں زیادہ یاد آن گیاں۔ بہرحال ایہہ وے کہ کوئی کنے وی دن رہ لوے، اوہنے جانا تے آخر اپنے گھر ای ہوندا وے۔ سال وی رہ لو، 6 مہینے رہ لو، 3 مہینے رہ لو، اک دن تے واپسی ہونی ہوندی اے۔ تے ساڈی وی ہن واپسی ہو رہی اے۔ دعا کر دیو کہ اسیں خیر و عافیت نال اپنی منزل تے پہنچیے تے فیر اسیں ملنے آں تہاڈے نال اک نویں گل دے نال، نویں یاد دے نال اسیں ملاں گے۔ رستے دا وی تہاڈا احوال میں تہانوں دساں گی، ریکارڈنگ میں کردی رہواں گی، اوتھے جا کے فیر میں جوڑ جوڑاں گی تے فیر میں لاواں گی۔ تے بس ہن ساڈے سیڈ سیڈ سین ہون والے نیں کل، کل سیڈ سیڈ سین ہونے نیں تے اسیں روندے دھوندے فیر الوداع کر لینا۔ الوداع، الوداع، الوداع۔ تے اللہ حافظ تے رب راکھا۔